سبحان اللہ۔ آپ دی ولادت ویکھو کعبہ شریف دے اندر 13 رجب المرجب نو آپ دی والدہ ماجدہ حضرت فاطمہ بنت اسعد طواف کعبہ کر رہی ہیں، طواف کعبہ کر دیاں آثار ظاہر ہوئے، پریشان ہو گئی ہیں کہ ان پردہ بھی اس مقام تے کوئی نہیں، کدھر جاواں؟ عاطف غیبی جو آواز آئی، میری بندی پریشان نہ ہو، اے میں خدا جاننا وا میرا علی آ رہا ہے، اے میں جاننا وا اے شانہ والا عزتاں والا تے عظمتاں والا میرا پیارا علی آ رہا ہے، اے او علی ہے جڑا نبی دا ویر ہے، اے او علی ہے جڑا صحابہ دا مشیر ہے، اے او علی ہے جڑا سارے سنیاں دا پیر۔ مولا کائنات حیدر کرار رضی اللہ عنہ تشریف لے آ رہے ہیں۔ مسلمان بھائیو جڑے ویلے ولادت دا ویلا قریب آندا ہے، پڑھو کتاباں، آواز آندی ہے کعبہ شریف، کعبۃ اللہ جناب والا دیوار شک ہو جاندی ہے۔ سیدہ فاطمہ بنت اسعد رضی اللہ عنہا آپ دی والدہ ماجدہ کعبہ شریف دے اندر حکم ربی دے مطابق کعبۃ اللہ دے اندر تشریف لے جاندیاں نے، اس مقام تے آپ دی ولادت باسعادت ہوندی ہے۔ اللہ اکبر، اللہ جڑے ویلے ولادت ہوندی ہے، کون آئے؟ مولا کائنات فاتح خیبر علی آئے نے، فاتح بدر علی آئے نے، ایک کعبہ شریف دے اندر ولادت باسعادت ہو گئی۔ ان مولا کائنات مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ نے اپنی آنکھاں مبارک نہیں کھولیاں، آپ نے دودھ نہیں نوش فرمایا۔ حضرت فاطمہ بنت اسعد رضی اللہ تعالیٰ عنہ اس مقام تے آپ پریشان نے، بیٹا ہے بڑا سونا ہے، بڑا ہی سونا پتر رب نے دیتا ہے، بڑا سونا بیٹا میرے رب نے میں عطا فرمایا وے، پر انج لگدا ہے جویں نبی نامے اللہ اللہ قربان جاواں۔ ادھر مولا کائنات مولا مشکل کشا شیر خدا حل عطا دی والدہ ماجدہ جڑے ویلے گھر لے کے آئیاں، مولا کائنات مولا مشکل کشا شیر خدا پتہ چلے امام الانبیاء مدینے دے تاجدار نو نبیاں دے امام نے مبارک پیش کی تھی، جڑے نے مبارک پیش کی تھی۔ آؤ مسلمان بھائیو توجہ فرماؤ نا، اج کسے دے گھر بیٹا پیدا ہوئے کوئی مبارکہ دیندا ہے، کسے الپتر جمے کوئی مبارکہ دیندا ہے، والی تیرے نصیبہ تو قربان جاواں، تیری ولادت ہوئی ہے نبیاں دا امام مبارک دے، نبیاں دا سلطان مبارکاں دے رہے آوے۔ مسلمان بھائیو نبی امام الانبیاء کریمہ کا مبارک دیتی جڑے ویلے ادھر امام الانبیاء کریمہ کا مبارک پیش کیتی ہے۔ سیدہ فاطمہ بنت اسعد رضی اللہ عنہ عرض کر دیاں نے سونا مبارک تے ٹھیک ہے، پر بیٹا انج لگدا ہے جویں نبی نہ پیدا ہویا وے۔ امام الانبیاء کریمہ کا نے فرمایا وخاؤ تے صحیح ذرا پتر، وخاؤ تے صحیح اس بیٹے نو جڑے ویلے یہ جناب مولا کائنات مولا مشکل کشا امام الانبیاء نو سیدہ فاطمہ بنت اسعد نے اپنی گود دے وچ اٹھایا وے، امام الانبیاء دے قریب کیتا، میرے نبی مصطفیٰ جان رحمت ایک دے ول نظر پا کے میرا نبی ویکھدا وے، اے جڑا علی المرتضی شیر خدا وے جدی عظمت کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی مسجد چ شہادت، بولو بولو مل کے کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی، یہ فرمان ہے کملی والدہ ہے دید عبادت حیدر دی ہے دید عبادت ہے النظر میرے مصطفیٰ امام الانبیاء نے فرمایا علی ول ویکھنا بھی عبادت ہے، النظر الی وجہ علی عبادت، جڑا علی دا چہرہ تکدا ہے اللہ انہوں اپنی عبادت دا اجر عطا کردا۔ علی ول ویکھنا بھی، بولو بولو علی پاک ول ویکھنا بھی، میرے مصطفیٰ نے فرمایا
النظر الی علی عبادت. سرکار نے جدو ویکھیا نا سیدہ فاطمہ بنت اسد آندیاں نے سونا لگدا ہے انجے پتر بڑا سونا ہے مگر نبی نہ پیدا ہے میرے مصطفیٰ امام الانبیاء. اے چاچی کی گل آکھیا سونیا پیدا ہویا تو بھی نہیں نوش کیتا. میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے مولا کائنات مولا مشکل کشا دی منہ دے اندر اپنی زبان نبوت نو رکھے آوے. جدو امام الانبیاء نے مولا کائنات دے منہ دے اندر اپنی زبان نبوت نو رکھے آوے علی بڑے مزے دے نال مصطفیٰ دی زبان نو پہ چوس دین بڑے مزے نال زبان چوس رہے نے. اللہ اکبر جدو پیچھے ہٹے ادھر امام الانبیاء کریم آقا دی بارگاہ سونا اے پتر نے ویکھیا نہیں کعبے دے وچ پیدا ہوئے پر اکھاں نہیں کھولیاں. جڑے ویلے امام الانبیاء کریم آقا سامنے آئے نے مدینے دا تاجدار ختم نبوت دا بادشاہ سامنے آیا وے فوراً مولا کائنات نے اکھاں کھولیاں چہرہ وضحا دی زیارت کر لے. اکھاں کھولیاں چہرہ وضحا دی زیارت کر لئیے. جڑے ویلے ہن جناب بات دی اندر صحابہ کرام علیہ رضوان جدو صحابہ کرام علیہ رضوان ویکھ دے نے جناب صحابہ تشریف فرمانے صحابہ پوچھ دے نے پیارے علی المرتضی شیر خدا اے علی تساں اکھاں کیوں نہ کھولیاں کعبہ دے وچ پیدا ہوئے جے اکھاں نہیں کھولیاں کعبہ دے وچ کی ہو گیا نہیں کی کوئی مسئلہ ہے. میں اپنے بابے دا نہیں مولا علی دا ذکر کر رہے ہیں تھوڑی دیر تشریف رکھو بڑی مہربانی وقت دا احساس ہے 4:30 جماعت ہونی جائے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پڑھو الصلاۃ والسلام. علی دا ذکر بھی عبادت ہے جڑا عبادت تو پیڑا پوے وہ آپے سمجھ لے. میرے آقا فرمایا ذکر علی عبادت علی دا ذکر عبادت النظر الی وجہ علی عبادت علی دا چہرہ ویکھنا عبادت علی ول ویکھنا عبادت. ایک دو میں حدیث پاک پیش کر کے اجازت چاہنا. میرے مصطفیٰ امام الانبیاء کریم آقا صحابہ کرام نے رضوان تشریف فرمانے صحابہ نے پوچھا پیارے علی تسی کعبے وچ پیدا ہوئے پر اکھاں کیوں نہ کھولیاں. سنو میرے مصطفیٰ امام الانبیاء دے ویر علی صحابہ دے مشیر علی تے سنیاں دے پیر علی جواب دیتا. فاتح خیبر علی فاتح بدر علی مولا کائنات مولا مشکل کشا شیر خدا رضی اللہ عنہ بولے فرمایا نبی دے غلاموں سن لگو کعبے وچ پیدا ہوئے آواں جس کعبے نو ویکھنا عبادت حدیث سرکار دی جڑا کعبے ول پہلی نگاہ پاوے اللہ کریم دے گناہ مٹا دیندا ہے گناہ معاف کر دیندا ہے. علی تساں کعبے ول کیوں نہ ویکھیا فرمایا میں کیویں ویکھدا میرے دل وچ کی بات سی میں اونوں ویکھاں اے کعبہ ہے میں اونوں ویکھاں جڑا کعبے دا وی کعبہ بن گیا ہے. اللہ حضرت امام اہل سنت فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ. گرامی قدر میرے آقا امام الانبیاء وال ویکھ کے مولا علی شیر خدا نے اکھاں کھولیاں. دوسرا کریم آقا علیہ السلام نے فرمایا نظرو الی وجہ علی عبادت سرکار فرماتے ہیں علی دے چہرے ول ویکھنا عبادت. کی کملی والے فرمایا علی دے چہرے ول ویکھنا گج کے آواز ہے علی دے چہرے ول ویکھنا. میرا نبی اتنا غیب دان نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو صدقے جائیے قبلہ سرکار جانتے سن کہ کچھ ایو جے بھی ہونگے ساری دنیا نے مولا علی شیر خدا دے بظاہر ہوں دیں دنیا تے نہیں آ جانا سارے لوگاں. ہون علی پاک دے چہرے نو ویکھنا عبادت خوش نصیب جنہ مولا علی شیر خدا دی زیارت کی تھی چہرہ علی نو تکیا. نبی کریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی دے چہرے نو ویکھنا عبادت
تے جنہ سونیا چہرہ نہیں ویکھیا او تے پھر اس تو محروم رہ گئے۔ جناب نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا پریشان نہ ہو۔ امام الانبیاء کریم آقا نے فرمایا نظر الہ وجہ علی عبادت، فرمایا علی دے چہرے نو ویکھنا عبادت ہے۔ یا سیدی یا رسول اللہ معاذ حق دے کاجل والیا، کچھ او نے جنہ علی پاک دی کنڈ مبارک ویکھیے، مولا کائنات دی پشت انور نو تکے آوے، چہرہ ویکھ نہیں سکے۔ مدینے دے تاجدار امام الانبیاء کریم آقا نے فرمایا پریشان نہ ہو، میں تانوں دس دینا وا علی پاک دا چہرہ ویکھنا بھی عبادت ہے۔ میرے نبی امام الانبیاء نے فرمایا النظر الى علی عبادت، میرے علی نو جدروں بھی ویکھو گے اللہ عبادت دا ثواب۔ اللہ